اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا. اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں، بھاویں شکلوں صورتوں چن ہووے، کوٹی مل نہیں ہودا خدا کے، بھاویں قارون نالوں دولت مند ہووے، کلیا علم پڑھیا گل بندی نہیں، بھاویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے، اللہ پاک اس نو ہے پسند کردہ، قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ اللہ تعالیٰ دا بڑا ہی فضل و کرم ہے، اور اللہ پاک کی خاص رحمت ہے کہ مالک کائنات نے جمعے دی ادائیگی واسطے سانو اپنے گھر دے اندر جمع فرمائے۔ دعا کرو کہ شدت دی اس سردی دے موسم دے اندر جمعے واسطے جمع ہونا، بزرگاں، بھائیاں، نوجوان ساتھیاں اور ماں بہناں دا چل کے آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام الہدا، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، زی وقار دوستو، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، اور میری آواز کو سننے والی نہایت ہی عزت لائق باپردہ باحیا میری روحانی اور اسلامی ماں اور بہنوں، قرآن کریم دے اندر جتنیاں اللہ تعالیٰ نے اپنے مومن بندیاں دیاں صفتاں دا ذکر فرمائے، انہاں صفتاں اور انہاں خوبیاں دے وچوں ایک وصف جدا ذکر میں اج دے خطبے اندر تواڈے سامنے کراں گا، وہ ہے تواضع، عاجزی اور انکساری دا اختیار کرنا۔ عاجزی اور انکساری نو اختیار کرنا اللہ نو بڑا ہی محبوب ہے، اور اس دے برعکس انسان دا کبر دے اندر آ جانا، تکبر دا اظہار کرنا، لوگاں نو حقیر سمجھنا،
گردن وچ سریا آ جانا، لوگاں نو اپنے تو کم تر سمجھنا، اے اللہ تعالیٰ نو بڑا ہی مغضوب عمل ہے۔ بخاری پاک کے اندر حدیث ہے، میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اربع فی امتی من امور الجاہلیت لا یترکونہن، فرمایا چار چیزاں میری امت دے لوگاں اندر ایسیاں نے جنہاں نوں وہ چھڈنا گوارا نہیں کردے مگر انہاں دا تعلق جاہلیت دے نال ہے۔ انہاں چار چیزاں دے وچوں سب تو پہلی چیز ہے الفخر فی الاحساب، انسان دا اپنے حسب اور نسب دے اوپر فخر کرنا کہ میرا تعلق تے بڑے اونچے خاندان نالے، میں سردار ہاں، میں تے چودھری ہاں، میرا مقام بڑا بلند ہے، میرا شان بڑا اونچا ہے، میرا وقار بڑا ہے معاشرے اندر، لہذا جتھے میں بیٹھا میرے نال کوئی نہ بیٹھے، معاشرے اندر جو درجہ میرا ہونا چاہیے میرے برابر دا کسی دا نہیں ہونا چاہیے۔ ایک بہت بڑا وائرس ہے اور اتنا خطرناک وائرس ہے کہ یہ انسان کو جہنم دی اگ دا ایندھن بنا دے، اور یہ اتنی خطرناک چیز ہے کہ دنیا دی سب تو بڑی اللہ دی نعمت جو ہدایت دی نعمت ہے، اگر انسان اندر تکبر آ جائے تو انسان ہدایت تو محروم ہو جائے، انسان اسلام تو محروم ہو جاندے، اور اس دیاں بے شمار مثالاں نے شریعت دے اندر۔ میرے عزیزوں، میرے بھائیوں، جڑے ساڈے اسلاف سن جنہاں دے نقش قدم تے چلن دا اسی دعویٰ کرنے، انبیاء کرام، اصحاب رسول، ائمہ دین، اولیاء کرام، انہاں لوگاں دے وچوں کوئی بھی متکبر نہیں سی، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، حدیث قدسی ہے، اللہ کہتے ہیں الکبر ردائی، لوگوں تکبر تے میں اللہ دی چادر ہے، اور جڑا شخص میری چادر نو کھینچن دی کوشش کردا ہے میں اس نو تباہ و برباد کر دیا۔ یعنی جڑا شخص تکبر کردا ہے اپنے آپ نو بڑا سمجھدا ہے اور لوگاں نو کم تر سمجھدا ہے، وہ اپنی طرفوں اللہ دی ذات تے حملہ کرنا چاہتا ہے، معاذ اللہ۔ دعا فرماؤ اللہ اس گندی لعنت تو سانو محفوظ فرمائے، اور اللہ سانو عاجزی نصیب فرمائے، اللہ سانو تواضع اور انکساری نصیب فرمائے۔ ذرا غور کرنا، میں انشاءاللہ العزیز قرآن و سنت دی روشنی اندر بڑیاں قیمتی چند باتاں تساں احباب دے پیش خدمت کرنا چاہاں گا۔ میری دعا ہے قرآن و سنت دی روشنی اندر جو میں تواڈے سامنے بیان کراں اسی سماعت فرماؤ، اللہ سانو سارے نوں ادھر تے عمل دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت دے نال میں اللہ دے پاک کلام تو آغاز کراں گا، اس واسطے ہم تن گوش ہو کے سماعت فرمائیے ذرا میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد نبی پاک دا نام گفتگو اندر بار بار آئے گا، خطبے دے اندر آپ دا ذکر بار بار آئے گا، تے مینوں کہن دی لوڑ نہ پوے جدوں بھی آپ دا نام آئے زبان دے وچوں بے ساختہ درود پاک نکلنا چاہیے۔ میں آپ دا نام دوبارہ بولاں گا، محبت نال درود پڑھیے میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا۔ اللہ تعالیٰ نے اپنے مومن بندیاں دے اوصاف دا ذکر کیتا ہے، اللہ تعالیٰ نے اپنے مومن بندیاں دیاں خوبیاں دا ذکر کیتا ہے، اللہ تعالیٰ اپنے پیاریاں دیاں صفتاں بیان کر دیاں فرما دینے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ
يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. اللہ فرماتے نے جڑے رحمان دے بندے ہویا کردے نے، جڑے میں اللہ دے محبوب بندے ہویا کردے نے، جڑے میرے دوست اور میرے یار ہوندے نے، جڑے میں اللہ نال محبت کرنے والے ہوندے نے. وعباد الرحمن، رحمان دے بندے کون ہوندے نے؟ الذین یمشون علی الارض ہونا، جدوں اللہ دی زمین تے چلیا کردے نے بڑی عاجزی دے نال چلیا کردے نے، بڑی تواضع دے نال چلیا کردے نے، بڑی انکساری دے نال چلیا کردے نے. اللہ تعالیٰ دے محبوب بندے تکبر نہیں کریا کردے. پہلا مقام. دوسرا مقام اللہ تعالیٰ دے قرآن دا فرمایا وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا. اللہ اکبر. اللہ فرمایا تکبر کرنے والیاں دی طرح اپنی پیشانی نو تے اپنے چہرے نو ایک جانب جھکایا نہ کر، موڑیا نہ کر، پھیریا نہ کر. وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، کہ اللہ تعالیٰ دی زمین تے آکڑ کے نہ چلیا کر، اللہ دی زمین تے تکبر کر کے نہ چلیا کر. اے جڑا لفظ قرآن پاک اندر استعمال ہے نا تسعر، ایک اصل اندر نا سار کیا جاندہ ہے. اونٹ نو ایک بیماری لگ جاندی سی، اس بیماری دی وجہ کر کے اونٹ دا چہرہ جڑا ہے نا وہ ایک سائڈ تے پھر جاندا سی. یعنی اللہ تعالیٰ نے تکبر کرنے والے بندے دی مثال جانوراں دے نال بیان کی ہے. فرمایا وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ، آکڑ تے تکبر دی وجہ تو اپنے متھے وٹ پا لینا اور چہرے نو ایک جانب پھیر لینا، اللہ انہاں چیزاں نو پسند نہیں کردا. فرمایا وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا. فرمایا اونٹاں دی طرح اپنے چہرے نو ایک جانب نہ پھیریا کرو تکبر دی وجہ کر کے، اور اللہ تعالیٰ دی زمین تے آکڑ کے نہ چلیا کرو. تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَلَا تَمُدَّنَّ عَيْنَيْكَ إِلَىٰ مَا مَتَّعْنَا بِهِ أَزْوَاجًا مِّنْهُمْ. اللہ فرماتے ہیں وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَاخْفِضْ جَنَاحَكَ لِلْمُؤْمِنِينَ. اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر نے اس بات کا حکم جاری فرمایا. اللہ فرماتے ہیں میرا پیغمبر تو ہی عاجزی اختیار کریا کر، انکساری اختیار کریا کر، اور جڑے تیرے مومن بھائی نے نا، جڑے تیرے مومن ساتھی نے نا، جڑے تیرے نال پیار کرنے والے نے، انہاں واسطے نرمی دے بازو پھیلا دے، محبت نال پیش آیا کر، اپنا لہجہ نرم بنا لے. اور اسی واسطے اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی اس خوبی نو قرآن پاک دے کو اور مقام تے ذکر فرمایا. اللہ فرماتے ہیں وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ. اے میرا پیغمبر تیرا ایک وصف بھی ہے، تو نرمی نال گلاں کرنے، تو محبت نال لوگاں نو اپنے کول بلانے، تیرے اندر تکبر نہیں پایا جاندا. اللہ اکبر. اس وجہ تو لوگ تیرے قریب آ جاندے نے، لوگ تیری گل سنن لگ جاندے نے، لوگ تیرے نال محبت کرن لگ جاندے نے. اگر تیرے اندر تکبر پایا جاندا، اگر تیرے اندر سختی پائی جاندی، اگر تیرا لہجہ ترش ہوندا، لوگ کدی بھی تیرے نیڑے آ کر کے نہ بیٹھ دے. اللہ اکبر. اللہ چوتھا مقام اللہ دے قرآن دا فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. خالق کائنات
کائنات دا قرآن ہے فرمایا بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں مومن مرد تے مومن عورتاں اللہ دے فرما بردار مرد تے اللہ تعالیٰ دیاں فرما بردار عورتاں اللہ تعالیٰ کو ڈرن والے مرد تے اللہ تو ڈرن والی عورتاں یعنی عاجزی اختیار کرنے والے تواضع اختیار کرنے والے اللہ دے بندے تے اللہ تعالیٰ دیاں بندیاں صدقہ کرنے والے مرد تے صدقہ کرنے والی عورتاں اللہ اکبر سچ بولن والے مرد تے سچ بولن والی عورتاں روزے رکھن والے مرد تے روزے رکھن والی عورتاں کثرت دے نال اللہ دا ذکر کرنے والے مرد تے کثرت دے نال اللہ دا ذکر کرنے والی عورتاں فرمایا اپنی عزت دی حفاظت کرنے والے مرد تے اپنی عزت دی حفاظت کرنے والی عورتاں عد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما اللہ فرماتے ہیں میں انہاں لوگاں واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے انہاں واسطے میں مغفرت رکھی ہے میں انہاں نوں معاف کر چھڈیا ہے میں انہاں تے راضی ہو گیا ہاں یعنی جڑا بندہ تواضع اختیار کردا ہے جڑا بندہ اللہ دی ذات تو ڈرن والا بن جاندا ہے جس بندے اندر تکبر نہیں پایا جاندا اللہ ایسے بندے نوں پسند کردے نے ایسے بندیاں دے وصف اللہ نے اپنے قرآن اندر بیان فرمائے نے اس واسطے سنیا اج دے جمعے اندر میں تینوں پیغام دینا چاہواں گا تکبر تو بچ جا اللہ دی قسم بڑی بڑی لعنت ہے اے بندے نوں جہنم دی اگ دا بالن بنا دے گی اپنے اندر تواضع پیدا کر عاجزی پیدا کر منکسر المزاج بن جا ایسے بندیاں نال اللہ بڑا پیار کر دے اللہ بڑیاں محبتاں کر دے نے تے حدیث سن لو ذرا توجہ نال میرے یا تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا يدخل الجنت من کان فی نفسه من کان فی قلبه مثقال ذرۃ من کبر میرے آقا فرماتے ہیں جڑے بندے دے دل اندر ایک رائی دے دانے دے برابر بھی تکبر ہویا ایسا بندہ اللہ دی جنت وچ نہیں جا سکے گا ایسا بندہ اللہ دی جنت دا مہمان نہیں بن سکے گا تکبر نہ ہوے تیرے دل اندر تیرے دل اندر کبر نہیں ہونا چاہیے اللہ تعالیٰ ایسے بندیاں نوں ہرگز پسند نہیں کرتے اگلی حدیث تے غور کرنا مسلم پاک دی حدیث ہے میرے اٹھواڑے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ایک دن خطبہ ارشاد فرمان واسطے ممبر تے تشریف لے آئے تے آپ نے جڑی گل کیتی ہے نا فرمایا ان اللہ اوحا الیہ ان تواضعوا اے اللہ دے بندیو اللہ نے میرے اوتے وحی دا نزول کیتا ہے تے اے پیغام اللہ تعالی نے مینوں دیتا ہے کہ میرا پیغمبر میرے بندیاں نوں پیغام دے دے اعلان کر کے لوگاں نوں دس دے ان تواضعوا اپنے اندر عاجزی پیدا کر لو انکساری پیدا کر لو آکڑا نہ رکھیا جے اپنے اندر تکبر نہ رکھیا جے اپنے اندر حتیٰ کہ کوئی بندہ ایک دوسرے دے اوتے فخر کرنے والا نہ رہے دنیا دے اندر تکبر دا اس قدر خاتمہ ہونا چاہیے عاجزی دا اس قدر بول بالا ہونا چاہیے کہ تکبر کرنے والا ایک بندہ باقی نہ رہے ایک دوسرے اوتے فخر کرنے والا ایک بندہ بھی باقی نہ رہے اللہ اکبر اللہ تکبر کرنے والا بندہ اللہ دا بڑا ناپسندیدہ بندہ ہے تے عاجزی اختیار کرنے والا بندہ اللہ دا بڑا محبوب بندہ ہے اور یاد رکھ لو جڑے لوگ بندیاں دے دلاں وچ وسدے نے جنہاں نال اللہ دی مخلوق بھی پیار کردی ہے جنہاں دے نال اللہ دے بندے بھی محبتاں کریا کردے نے او متکبر نہیں ہویا کردے بلکہ عاجزی اختیار کرنے والے ہوندے نے حدیث اندر آندا ہے نبی پاک نے فرمایا من تواضع للہ رفعہ اللہ اللہ اکبر تکبر کرن نال بندہ اونچا نہیں ہو سکتا غرور وخان نال بندے دی قدر نہیں بد سکتی اللہ اکبر اللہ اپنے آپ نو بڑا بنان نال بندے دی قدر اندر اضافہ نہیں ہو سکتا اللہ اکبر اللہ لوگاں نو کم تر سمجھن دے نال بندے دے مقام اندر اضافہ نہیں ہو سکتا بلکہ من تواضع للہ رفعہ اللہ جڑا بندہ چاہندا ہے نا اللہ مینوں بلندیاں عطا
کرے جڑا بندہ چاہتا ہے کہ مینوں مقام مل جائے مینوں جاہو جلال مل جائے معاشرے دے اندر مینوں عزت مل جائے اللہ مینوں وقار عطا کرے فرمایا اس بندے نوں چاہیے او عاجزی اختیار کریا کرے تے لوکاں نال محبت کریا کرے اللہ اکبر تو اللہ واسطے نیواں ہو جائے گا اللہ تینوں بلندیاں عطا کر دین گے اللہ تینوں مقام عطا فرمان گے سبحان اللہ سبتے جڑا بندہ اپنی برتری چاہتا ہے معاشرے دے اندر لوگاں دے اندر اپنا مقام بنان واسطے لوگاں نوں کم تر سمجھدا ہے حدیث دے الفاظ نے اللہ اس بندے نوں پست کر دیا کردا ہے اللہ اس بندے نوں نیویاں کر دیندا ہے توجہ کرنا ذرا غور کر دے جانا ہر کام اندر عاجزی اختیار کرنی چاہیے میرے پیغمبر دی زندگی نوں ویکھ لو حدیث اندر آندا ہے آپ بازار اندر جدوں چلیا کر دے آپ دے چلن دا انداز ایسا ہوندا سی کہ آپ صلی اللہ علیہ وسلم اس طرح چل رہے ہیں جس طرح اونچی گاڑی تو نیچے اتر رہے ہیں اس قدر جھکاؤ آپ کی طبیعت دے اندر ہوندا سی آپ کی طبیعت اندر ایندی عاجزی ہوندی سی ساڈے معاشرے چ بندے کول 4 ٹکے نہ آ جان چند پیسے آ جان تے سانو بولن دا ول بھول جاندا ہے سانو چلن دا ول بھول جاندا ہے اسی اپنے گلمے کھلے چھڑ دینے ہاں معاذ اللہ استغفر اللہ اوے اپنی چال اندر عاجزی پیدا کر اپنی گفتار اندر عاجزی پیدا کر اپنے انداز اندر عاجزی پیدا کر عزت تے مقام ایویں نہیں لبیا کر دئی جویں تو لبن دی کوشش کرنے اپنے روب جما کے لوگاں دے اوتے اور لوگاں ماڑیاں دے اوتے جبر کر کے تو عزت پانا چاہنے اس طرح عزت نہیں مل سکتی آئیے ذرا توجہ کرنا غور کر دے جانا میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ عاجزی اختیار کردا ہے اللہ نو بڑا پیارا لگدا ہے کہ اللہ انہوں دنیا تے بھی عزت عطا کردا ہے اللہ اس بندے نو آخرت دے اندر بھی عزت عطا کرے گا حدیث اندر آندا ہے ترمذی پاک دی حدیث ہے حدیث دے راوی حضرت معاذ رضی اللہ تعالی عنہ فرماتے جڑا بندہ دنیا دے اندر رہ کے عمدہ تے مہنگا لباس ترک کر دیندا ہے ایویں ماڑے جے کپڑے اے دا مطلب یہ نہیں ہوندا کہ بندہ میلے کچیلے کپڑے پا لے کپڑے پاندا ہے لیکن بڑا مہنگا لباس لے کے زیب تن نہیں کردا بلکہ میانہ روی اختیار کردا ہے اللہ اکبر میرے آقا فرماندے نے جڑا بندہ بڑا مہنگا لباس زیب تن نہیں کردا دنیا دے اندر آقا فرماندے نے کل قیامت والے دن اللہ لوگاں دے سامنے انہوں جدوں اپنی عدالت اندر بلائے گا کہ اللہ انہوں دی مرضی دا لباس پہنائے گا اللہ تعالیٰ دی مرضی دا لباس انہوں زیب تن کروائے گا اس قدر عاجزی دا درس دیتا ہے سانو شریعت نے تکبر بندے نو بالکل نہیں کرنا چاہیے اے توجہ کرنا آؤ ذرا میں صحابہ کرام دی عاجزی دا تواڈے سامنے ذکر کراں دعا کرو اللہ انہاں ہستیاں تو سانو سبق سیکھن دی توفیق عطا فرمائے اللہ پاک انہاں نال سانو سچا پیار نصیب فرمائے انہاں دی سیرت اور انہاں دے کردار نو اللہ سانو اپنان دی توفیق عطا فرمائے ذرا توجہ کرنا غور کرنا میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے پچھلے جمعے تسی حضرت ابو بکر دا ذکر سنیا ہے تے یقیناً بڑی محبت دے نال سنیا ہوئے گا کہ آج کل ایام ایسے چل رہے ہیں کہ لوگ تبرعی قسم دے لوگ صحابہ دے بارے بڑیاں زبان درازیاں کر رہے ہیں تے میں اپنا نام اپنے محبوب دے صحابہ دے محبین دی لسٹ اندر درج کروان واسطے میں کچھ انہاں دے بارے کلمات کہنا چاہنا وا میں ذکر کرنا چاہنا وا بڑی محبت اور بڑے پیار دے نال سننا ذرا انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا ذرا پہلے محبت نال مل کے جواب دیو نا پیغمبر دا سب تو پہلا کلمہ پڑھن والا کون ہے بول کے محبت نال دسو کون ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ تے میرے پیغمبر دا خلیفہ بلا فصل کون ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میں انہاں دے بارے محبت نال چند جملے کہنا چاہنا وا تسی سنو گے انشاءاللہ تہاڈا ایمان تازہ ہوئے گا بڑے پیار نال سننا ذرا او سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا ابو بکر نو رب میرے چایا ہے ابو بکر نو رب میرے چایا ہے انو تا میں امام بنایا ہے مصلی میں پڑھا چلیا
ابو بکر نو رب میرے چایا ہے، اینو تاں میں امام بنایا ہے، مصلا میں پڑھا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ اور بڑا پیارا جملہ، اج دی گل بڑی دیر دی گل، اج دی گل بڑی دیر دی گل، مسئلہ خلافت دا کیتا نبی حل، اج دی گل بڑی دیر دی گل، مسئلہ خلافت دا کیتا نبی حل، میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا، میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا، ابو بکر نو امیر بناونا میں ایو توانو سمجھا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ جملہ بڑا پیارا دوبارہ پڑھا گا، اللہ اکبر۔ اج دی گل بڑی دیر دی گل، اج دی گل بڑی دیر دی گل، مسئلہ خلافت دا کیتا نبی حل، میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا، میرے مگروں کوئی رولا نہیں جے پاونا، ابو بکر نو امیر بناونا میں ایہو توانو سمجھا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ اور جملہ بڑا پیارا محبت نال سننا ذرا، محشر نو ابو بکر نال میرے ہوے گا، اونچی کو سبحان اللہ، محشر نو ابو بکر نال میرے ہوے گا، محشر نو ابو بکر نال میرے ہوے گا، حوض کوثر اتے میرے نال کھلوے گا، حوض کوثر اتے میرے نال کھلوے گا، جام بار بار مومناں نو پیاونے، جام بار بار مومناں نو پیاونے، اتے منکر دور کر جامنے میں ایو فرما چلیا، وہ سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ اور محبت نہ سننا پیار والا جملہ، احسان دنیا دے کیتے میں ادائے، احسان دنیا دے کیتے میں ادائے، صدیق والا احسان دے گا خدائے، احسان دنیا دے کیتے میں ادائے، صدیق والا احسان دے گا خدائے، اجے قرضہ صدیق دا بقایا ہے، اجے قرضہ صدیق دا بقایا ہے، میرے نبی پاک خود فرمایا ہے میں باقی سارے لا چلیا، وہ سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ اور تھوڑا امام تازہ ہوئے گا انشاءاللہ، ہجرت کیتی جدوں ویلا سی او رات دا، ہجرت کیتی جدوں ویلا سی او رات دا، ایشا داوی بابا ریا ساری رات جاگدا، ایسا داوی بابا ریا ساری رات جاگدا، ہجرت کیتی جدوں ویلا سی او رات دا، ایسا داوی بابا ریا ساری رات جاگدا، نبی پاک جدوں کنڈا کھڑکایا ہے، کہو سبحان اللہ، نبی پاک جدوں کنڈا کھڑکایا ہے، نبی پاک جدوں کنڈا کھڑکایا ہے، جٹ اٹھ کے صدیق بوا لایا ہے، میں نال اینو لا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ اللہ اکبر اللہ، کہ غار والا واقعہ بڑا ہی مشہور ہے، غار والا واقعہ، اللہ اکبر اللہ، جملہ محبت نال سنو تواڈی سردی لگ جائے گی انشاءاللہ۔ وہ غار والا واقعہ بڑا ہی مشہور ہے، غار والا واقعہ بڑا ہی مشہور ہے، ڈنگ لایا کالے ناگ ویکھیا حضور، ڈنگ لایا کالے ناگ ویکھیا حضور، نا غم کر نبی کے پیاریاں، نا غم کر نبی کے ماں، نا غم کر نبی کے پیاریاں، جیڑا ڈنگ تینو کالے ناگ ماریا، میں لابے اوتھے لا چلیا، میں لابے اوتھے لا چلیا، وہ سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا، سارے ویکھ لو خلیفہ میں بنا چلیا۔ محبت دل دسو خلیفہ بلا فضل کون ہے؟
آؤ ذرا میں تانوں انہاں دی عاجزی دا ذکر کراں، انہاں دی انکساری دا ذکر کراں، توجہ دے نال سننا، ذرا غور کرنا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے دور خلافت کے اندر جس وقت شام دی طرف قافلہ روانہ کیتا، جہادی قافلہ، تے حضرت ابوبکر صدیق نے جڑا امیر بنایا ہے، حضرت ابوبکر انج کر کے انہاں نوں الوداع کرن واسطے نال نال چلتے جا رہے ہیں، تے اس قافلے دا امیر کہن لگا، امیر المومنین گل سنو نا، یا تے تسی بھی آ جاؤ تے ساڈے نال سواری تے سوار ہو جاؤ، سانو شرم بڑی آ رہی ہے کہ تسی پیدل چل رہے ہو، تے یا میں بھی تواڈے نال پیدل آ کے چلنا شروع ہو جانا۔ اے جے عاجزی سیدنا جناب ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی، میرے پیغمبر دے پاک پاک صحابہ دی عاجزی، او تیرے کول تے نہ کوئی عمل ہے، تیرے کول نہ تے وہ نہ معیار تقوی دا ہے، اللہ دیا بندیا پھر تکبر کس باب دا ہے؟ عاجزی اختیار کرنا، عاجزی اختیار کرنے والے بندے اللہ تعالیٰ دی ذات نو بڑے پیارے لگتے نے۔ سیدنا جناب ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، اللہ دیا بندیا اے جڑے قدم میرے اس قافلے دے نال لگ دے جا رہے نے، میں ابوبکر دا اے ایمان ہے کہ ایک قدم ہی میری نجات دا ذریعہ بن جان گے، کیونکہ میرا اے ایمان ہے نا، اے جہادی قافلے دے نال میرے قدم لگ دے جا رہے نے۔ اللہ تعالیٰ دی ذات نو عاجزی بڑی پسند ہے۔ اللہ اکبر، آج کل 4 ٹکے آ جان، تھوڑا جا بندے نو مقام مل جائے، ہر بندہ چاہتا ہے کہ میرے نال بڑا لوگاں دا پروٹوکول ہونا چاہیے، بڑا اہتمام ہونا چاہیے۔ اللہ اکبر، اللہ دے بندے اللہ نو تے عاجزی بڑی پسند ہے۔ آؤ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی تانوں گل سناواں، ذرا توجہ کرے آجے۔ میرے پیغمبر دے صحابہ کنے منکسر المزاج سن، انہاں اندر تواضع اور عاجزی کس قدر زیادہ سی، اے غور کرے آجے، ذرا توجہ کرے آجے۔ میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ این کر کے قافلے دے نال چلتے جا رہے نے، ایک مقام ایسا آئے دریا دے وچوں گزر کرنا، تھوڑا تھوڑا پانی ہے، تے حضرت جناب عمر نے اپنی جوتے پیراں وچوں اتار کے پکڑ لے، تے ایک ہاتھ اندر سواری دی مہار پکڑ لئی نا۔ اللہ اکبر، حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ فرمان لگے، امیر المومنین ویکھو نا، تسی نویں لوکاں دے اندر جا رہے ہو تو ویکھنا چاہندے نے کہ مسلماناں دا امیر کیویں دا ہے، او دا مقام کنا زیادہ ہے، او دا جاہو جلال تے مرتبہ کنا زیادہ ہے۔ حضرت جناب عمر فاروق دین کے ساری چیک کرنا، اللہ اکبر، انہاں دے مزاج اندر عاجزی دیکھنا کس قدر زیادہ ہے۔ فرمان لگے ابو عبیدہ، ایک گل تو اپنی زبان جو کیتی ہے، اگر اس جگہ تے کوئی اور بندہ ہوندا تے مینوں ضرور سزا دیندا، کیوں اس قدر تو گل کیتی ہے؟ اور حضرت عمر ایسے بندے، اللہ اکبر، میں انہاں دے بارے پڑھیا ہے، حضرت عمر فرماتے ہیں اسی تے او لوگ ساں جنہاں نوں اٹھ چران دا بھی ول نہیں سی آیا کرتا۔ فرماتے ہیں ایک دن میں اونٹ چران واسطے گیا بار میں، اللہ اکبر، اللہ فصلاں دے اندر کھیتاں دے اندر، فرماتے ہیں میں جو واپس آیا ہاں کئی اونٹ جڑے نے بھوکے ہی واپس آ گئے، کہ میرا باپ خطاب جڑا ہے وہ مینوں سزاواں دین لگ گئے، تینوں اجے تک یہ نہیں پتہ نہیں چلیا اللہ اکبر کہ اونٹاں دی خاطر تواضع کس طرح کرنی ہے۔ فرماتے ہیں اج اگر سانوں مقام ملے تے دین دی وجہ کر کے ملے آئے، اسلام دی وجہ کر کے ملے ہے، اللہ دے نبی دے کلمے دی وجہ کر کے ملے ہے، اس قدر عاجزی اختیار کرنے والے۔ اور مینوں گل یاد آئی، اسینا پچھلے سال دی گل ہے، گجرانوالا دے علاقے دے اندر، شہر گجرانوالا تانوں پتہ ہے جو اہل حدیثاں دا ایک قدیم شہر ہے، اوتھے علماء کرام دی بھی بڑی کثرت ہے، اور اوتھے اہل حدیثاں دے مدارس بھی بہت زیادہ نے۔ اسی اوتھے پچھلے سال گیا علماء دی زیارت واسطے اور اپنی جماعت دے دینی مدارس دیکھن واسطے، کافی سارے علماء کرام نال ملاقات ہوئی۔ قابل ذکر جڑی بات میں اج دی گفتگو اندر تواڈے سامنے کرنا چاہنا، مولانا رحمت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ ماڈل ٹاؤن مسجد مکرم دے اندر وہ مدرس نے، اس وقت بہت بڑا ادارہ ہے جماعت دا، اوتھے پڑھا دے ساڈی ملاقات ہوئی تے اسی انہاں نوں کہا کہ شیخ صاحب سانوں کوئی نصیحت فرماؤ، ساڈے کام آئے کوئی ایسی گل سانوں دسو۔ یقین جانو اتنی قیمتی بات ہے، جنہیں تسی جمعہ پڑھن واسطے آئے ہو نا، میں تواڈے سامنے بھی یہ چیز ذکر کراں گا، اس گل نوں پلے بن لو۔ گل بڑی قیمتی انہاں کیتی، فرمان لگے 2 گلاں یاد رکھ لو۔ کنیاں گلاں؟
دو گلاں یاد رکھ لو زندگی اندر تسی کدی مار نہیں کھا سکتے ہمیشہ اپنی زندگی اندر ایک تے رب دی ذات نہیں بھولنی تے دوسرا اپنی اوقات نہیں بھولنی کیوں جی ایک رب دی ذات نہیں بھولنی تے دوسرا کی اپنی اوقات نہیں بھولنی ساڈے کول پیسے آ جان نا ساڈی کتے ایک باری فصل واہ ذرا واہ جڑا نا بول چنگا نکلیا ہے تے پھر ماشاءاللہ سانو رب دی ذات بھی بھول جاندی تے سانو اپنی اوقات خوشیاں دے موقع تے انج ہوندا ہے کہ نہیں جدوں شادیاں ہوندیاں نے نہ سانو رب دی ذات ہی یاد رہندی ہے تے نہ سانو اپنی اوقات ہی یاد رہندی ہے ہر وقت اللہ تو ڈردے رہنا چاہیے میرے عزیزو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی سیرت تو کتنا معیاری ایک پیغام اخذ کرنے والا کر سکتا ہے کہ حضرت عمر کہندے نے کہ سانو تے اٹھ چران دا ول نہیں سی آندا اج سانو اللہ نے 22.5 لاکھ مربع میل دا حکمران بنایا تے اسلام دی وجہ تو بنایا اس واسطے عاجزی اختیار کرو اپنی طبیعت اندر تواضع پیدا کرو اے غور کرنا ذرا توجہ کرنا میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آؤ نا میں پیارے عثمان دا ذکر کراتے بڑی محبت دینا ذکر کرنا چاہنا وا وہ کنی تواضع اختیار کرنے والے کنی عاجزی اختیار کرنے والے حضرت عثمان دے بارے میں پڑھیا غور کرنا ذرا توجہ کرنا حضرت عثمان جدوں تہجد دی نماز پڑھن واسطے صبح دے ٹائم اٹھیا کر دے حالانکہ نہ دی خلافت دا وقت دے غلام بھی ہے نے نوکر کر بھی ہے نے خدمتاں کرنے والے لوگ بھی ہے نے پر نبی پاک دے صحابی اندر تواضع اس قدر زیادہ ہے عاجزی اس قدر زیادہ ہے اور جنہ تواڈے وچوں نوکر رکھے ہوئے نے غلام رکھے ہوئے نے خدمتگار رکھے ہوئے نے میں انہاں دی خدمت اندر بھی گزارش کراں گا اللہ اکبر سختیاں نہ کریا کر دبایا نہ کر ہر کسی دی عزت دا خیال کریا کر جویں تیری عزت ہے ایویں تیرے نوکر دی بھی عزت ہے او دا بھی احترام کریا کر او دی عزت دا خیال کریا کر اللہ اکبر اللہ او دی ضروریات دا خیال رکھیا کر او دے آرام دا بھی خیال رکھیا کر اللہ اکبر اللہ جدے کول 4 ایکڑ پودے نے جڑا چند مربیاں دا مالک ہے او سمجھدا ہے میرا آرام بس آرام ہے اور کسے دا آرام نہیں میری ضروریات نے اور کسے دی ضروریات نہیں حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ اتنے بڑے حکمران پر گل سن لیا جذرا توجہ دینال حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدوں تہجد دی نماز پڑھن واسطے اٹھیا کر دے وضو دا پانی آپ خود لے کے آیا کر دے وضو فرما کے اللہ تعالی دی ذات دے سامنے اللہ اکبر کی ریاضاری کریا کر دے کہن والا کہندا ہے امیر المومنین تسی اپنے غلام نو کیوں نہیں اٹھا لیندے اونوں اپنی اللہ اکبر خدمت واسطے جگہ کیوں نہیں دیندے فرماندے نے اللہ دے بندیا میرے غلام دے آرام دا وقت ہے اگر میں اللہ تعالیٰ دے سامنے کھڑے ہونے تے اپنی آخرت واسطے کھڑے ہونے میں اپنے غلام دا آرام کیوں خراب کرا اس قدر عاجزی اختیار کرنے والے اور میں حضرت عثمان دی سیرت دے اندر پڑھیا ہے حضرت عثمان اپنے دور خلافت دے اندر کدی آپ مسجد دی صفائی کرن لگ جاندے وقت دا حکمران ہے کتنا بڑا بادشاہ ہے آپ مسجد دی صفائی کر دے ساڈے وچوں تے شوق بالکل ختم ہو گیا اسی تے سمجھنے ویسے الحمدللہ ساڈے ہاں کافی بہتری ہے ویسے کئی جگہ تے اے مولوی صاحب دی ذمہ داری ہوندی مسجد کہ واش روم بھی صاف کرے تے مسجد دی صفائی کرے اپنی خوشی نال چاہے تے کوئی جس طرح مرضی صفائی کرے مگر پابندی نہیں ہونی چاہیے اے شوق تے ہر مسلمان دے دل وچ ہونا چاہیے یہ جذبہ تے ہر مسلمان دے دل وچ ہونا چاہیے وہ اس قدر عاجزی اختیار کرنے والے کہ حضرت عثمان خود آپ مسجد دی صفائی کریا کر دے مسجد نبی نو آپ صاف کریا کر دعا کرو اللہ انہاں دی سیرت تو سبق سیکھن دی توفیق عطا فرمائے اینی عاجزی اینی انکساری اینی تواضع غور کرنا ذرا توجہ کر دے جانا اللہ اکبر اللہ آؤ ذرا سیدنا جناب علی رضی اللہ تعالی عنہ دا ذکر کرا سیدنا جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ تے ماحول بڑا بن گیا ماشاءاللہ انی سردی وچ دروازے بند نے تے تسی انی کثیر تعداد تشریف فرماؤ میرا دل چاہتا ہے کہ میں حضرت علی دے بارے کوئی محبت دے جملے کما کہہ دیں انشاءاللہ کیوں جی جملے محبت نال سنو انشاءاللہ مزید تہاڈی سردی انشاءاللہ اتر جائے گی اللہ دے فضل و کرم نال ایمان تازہ ہو جائے گا حیدرہ توجہ کرنا غور کرنا اوے علی سونے پہ
کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا اور کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بینائے اس لئی چن مکھنا تو برا مینو کہنا ہے اوے آرولا مکا دیواں اوے آرولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سونے ہے دردی او تاج میرے سردار جگ سارا جان دائے جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردا اللہ اکبر اللہ آؤ میں تواڈے سامنے حضرت علی دی عاجزی دا ذکر کراں کڈا اونچا نام ہے پیارے علی دا اوے کڈا میٹھا نام ہے حضرت علی دا اوے کڈا پیارا نام ہے حضرت علی دا کڈا محبوب نام ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا اوے کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا سونا لگدا اوے کڈا سونا لگدا اے نام علی دا کڈا اونچا لگدا اے نام علی دا اوے کڈا سچا لگدا اے نام علی دا اوے کڈا میٹھا لگدا اے نام علی دا منکر نو کہہ میں غلام علی دا اوے کڈا سونا لگدا اے نام علی دا اللہ اکبر اللہ اے تواڈا پیغام بڑی دور تک جانے انشاءاللہ تے ذرا اپنی محبت دا اظہار کر دے جاؤ تے جملہ بڑا پیارا توجہ کرنا اوے خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا او حسن و حسین دا بابا کہلایا او حسن و حسین دا بابا کہلایا او حسن و حسین دا بابا کہلایا اوے کڈا سونا لگدا اے نام علی دا اوے کڈا اونچا لگدا اے نام علی دا منکر نو کہہ میں غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر مسجد نبوی دا ویکھ لے منظر صفا وچ کھڑا ہویا دسدا ہے حیدر صفا وچ کھڑا ہویا دسدا ہے حیدر اللہ اکبر اوے صدیق دسدا امام علی دا صدیق دسدا امام علی دا فاروق دسدا امام علی دا منکر نو کہہ میں غلام علی دا او کڈا سونا لگدا اے نام علی دا منکر نو کہہ میں غلام علی دا حضرت علی دی تواضع دا ذکر کراں حضرت علی کنے منکسر المزاج انسان سن ایک دن نا حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالی عنہ حضرت علی دے بیٹے نے ایک دن نا حضرت علی کو لا کے بیٹھے تے کہنے لگے ابو جی ای الناس خیر بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پیارے ابو جی اللہ دے نبی تو بعد پوری دنیا وچوں افضل بندہ کون اے حضرت علی دی زبان دی گل تانوں سنان لگا اللہ دے نبی تو بعد پوری دنیا چو افضل بندہ کون ہے حضرت علی فرمان لگے کہ پیارا ابو بکر کہو رضی اللہ تعالی حضرت محمد کہندے نے کہ میں سوچیا اس تو بعد میرے ابو اپنا نام لین گے فرمایا ابو جی اس تو بعد فرمایا اس تو بعد عمر ہے فرماندے نے میں پھر اس تو بعد پوچھا ابو جی تہاڈا مقام کی ہے اللہ دے نبی تو بعد تو اٹا کنا کو درجہ ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے الفاظ سننا فرمایا ما انا الا رجل من المسلمین میرا کوئی خاص مقام نہیں میں تے عام بندیاں ورگا ایک مسلمان بندہ اے عاجزی حضرت علی رضی اللہ تعالی عنہ ساڈے کوئی دو تسبیحاں بہتیاں کڈ لوے نا پھر وہ اپنا نام لے کے دسے گا میں انیاں تسبیحاں درود شریف دیاں پڑھنا جی میں انی واری دیہاڑی چ فاتحہ پڑھنا بائی اپنیاں نیکیاں چھپا کے رکھیا کرو نیکیاں اللہ کولوں اجر لین واسطے ہوندیاں نے لوگاں دے سامنے ذکر کرن واسطے نہیں ہوندیاں اپنے اعمال نو چھپانا چاہیے اور عاجزی اختیار کرنی چاہیے
اور تھوڑا یا کوئی بندہ نمازی بہتا بن جائے پھر وہ سمجھتا ہے کہ میں ہی کلا جنتیاں پوری مسجد نماز سارا پنڈی دوزی انا للہ و انا الیہ راجعون مزاج ساڑے خراب ہو جاندے نے نیکیاں کر کے عاجزی اختیار کر ہر معاملے دے اندر دین اندر بھی تواضع اختیار کریا کر اے توجہ کرنا ذرا غور کر دے جانا کدا کدا تواڈے سامنے ذکر کریے رب کعبہ دی قسم پوری شریعت بھری پئی ہے عاجز اور انکسار لوگاں دے نال کوئی متکبر بندہ قابل ذکر شریعت وچوں لب کے وکھاؤ پوری شریعت وچوں کوئی متکبر بندہ تو کیسا مسلمان ہے اور میں نے بات یاد آئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت خراسان علاقے دا بڑا بڑا چودھری کلمہ پڑھ کے آیا حج دے ایام نے انہیں بڑی پوشاک پہنی ہوئی ہے بڑی عمدہ چادر پہنی ہوئی ہے خانہ کعبہ دا طواف کردا پیا ایک عامی انسان دا پیر دی چادر دے اوتے آیا انہیں زور نال انہوں تھپڑ مار دیتا اے بندہ آ گیا حضرت عمر دی عدالت اندر کیونکہ اوتھے تے فیصلے انصاف والے ہوندے اوتھے فیصلے انصاف والے ہوندے سن کہن لگا امیر المومنین فلاں بندے مینوں تھپڑ ماریا ہے تے تہاڈی عدالت وچ تے قصاص چلدا ہے تے انصاف چلدا ہے مینوں بدلہ لے کے دیو حضرت عمر کہندے نے ذرا اس چودھری نو بلا کے لے او دے ذہن وچ بڑا مان سی کہ میں ایک شہزادہ ہاں میری بڑی مقام ہوئے گا بڑا مرتبہ ہوئے گا میرا ایتھے مینوں بڑا پروٹوکول اور بڑا مقام ملے گا حضرت عمر فرماندے نے چودھری نو ذرا بلا کے لیاؤ دونوں پیغام ملیا انہوں ایک خیال آیا کہ ہن عمر دی عدالت میں تے بچت نہیں ہو سکے گی کہنے لگا جی میں نے تھوڑا جا ٹائم دے دیو حضرت عمر نے تھوڑی یہ مہلت دی تھی فرمایا لیکن تینوں اس بدلے تو بغیر تیرا چھٹکارا نہیں ہونا ایتھوں نکلیا مکہ پاک دے وچوں نکلیا اپنے علاقے خراسان چلا گیا کلمہ چھڑ دیتا اور مرن لگیا بھی اپنی زبان چے بندہ کہندا سی اگر میں اسلام دی دولت تو محروم ہویا ہاں صرف اور صرف تکبر دی وجہ کر دی تکبر اتنی بڑی ذلت دا باعث ہے کہ دنیا دی سب تو بڑی اللہ دی نعمت ہدایت والی نعمت تو انسان نو محروم کر دے تے تکبر محروم کر اس واسطے عاجزی اختیار کر منکسر المزاج بن جا تکبر نہ کریا کر اپنے مال دا تکبر نہ کریا کر اپنی عبادت دا تکبر نہ کریا اللہ رب العزت تو انکساری اختیار کرنے والے بندیاں نال محبت ہے اوے آؤ ذرا اپنے پیارے حبیب دی میں تانوں گل سناواں میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم وقت ختم ہو گیا میں آخری گل تواڈے سامنے ذکر کرن لگا باتاں دے بہت زیادہ سن اللہ دے پیارے حبیب جدوں فاتح بن کے مکے دے اندر داخل ہوئے نا جس وقت کتنا خوشی دا ٹائم سی کہ وہ مکہ شہر تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نکالیا گیا آپ دے صحابہ تے جتھے ظلم کیتے گئے اج میرے پیغمبر اس مکے دے اندر فاتح بن کے آئے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انداز کیسا ہے میں حدیث اندر پڑھیا آپ دا سر اتنا چکیا ہویا ہے کہ کجاوا جڑا پالان اونٹنی دے اوتے رکھیا ہویا سی آپ دا سر او دے نال لگ رہا ہے کہ کتے میرے وچوں تکبر دا اظہار نہ ہو جائے خوشیاں دے موقع یار انج منائی دے نے جو ساڈا مزاج اور ساڈا انداز ہے جس طرح اسی شادیاں کرنے ہیں ساڈی شادی کوئی انوکھی شادی ہے دنیا اندر اور مفسرین نے لکھیا ہے ولا تمشی فی الارض مرحا اے لفظ جڑا مرحا قرآن اندر استعمال ہوا ہے ادا مطلب ہے کہ حد تو بڑی ہوئی خوشی ایسی خوشی اللہ نو پسند نہیں ہے تاں ہی کہہ دیتا ولا تمشی فی الارض مرحا زمین تے آکڑ کے نہ چلیا کر انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا تیری اوقات کی ہے تیری حیثیت کی ہے نہ تو اللہ دی زمین نو پھاڑ سکنا ہے نہ تو پہاڑاں دیاں بلندیاں نو چھو سکنا تیرا تکبر کیسے آج اختیار کر منکسر المزاج بن جا اور یار تیری شادی انوکھی شادی ہے اور تیری خوشی کوئی جہان تو وکری خوشی ہے تو رب دی ذات ہی بھول گئے تو اپنی اوقات ہی بھول گئے آؤ ذرا اپنا مرنا جینا اسلام دے مطابق بنائیے کیونکہ عاجزی دی علامت مرنا جینا اسلام دے مطابق بنانا اے عاجزی دی علامت ہے خوشیاں غمیاں سنت دے مطابق بنانا اے عاجزی دی علامت ہے
آئیے ذرا اے درد دل میرا اس کو سمجھیے، عاجزی اختیار کرنے والے بن جاؤ، منکسر المزاج بن جاؤ۔ پیسے بہتے آ جان تے بندے نو بندی نہ سمجھیا کر، کیونکہ تکبر ہے اور تکبر اللہ نو پسند نہیں ہے۔ الکبر ردائی، تکبر اللہ دی چادر ہے۔ جڑا تکبر کردا ہے اللہ کہندے نے میری ذات تے حملہ کرنا چاہندا ہے، پھر میں سو تباہ و برباد کر دیا۔ تکبر وچ بڑا بول بولنا اے تے بڑی بڑی گل ہے۔ مسلم پاک وچ لکھیا ہوا ہے لا ينظر اللہ الی من جر ثوبہ خیالا۔ اوے کوئی تکبر کر کے اپنی چادر تے اپنا تہ بند تے اپنی شلوار گٹیاں تو تھلے کرے، ایڈے وڈے چودھری نو اللہ نے قیامت والے دن رحمت دی نظر نال نہیں جے ویکھنا۔ اور جیڑا چودھری تکبر میں جا کے اپنی چادر ٹخنیاں تو تھلے سٹ دیندا ہے، اللہ کہندا ہے تیری چادر نکلے گی قیامت والے دن جدوں ترسے ہون گے لوگ کہ اللہ اج رحمت دی نظر فرمائے، اج نظر کرم ہو جائے۔ ایسے ظالم چودھری لوگاں دے پیراں اندر انج پھر رہے ہون گے جویں پیراں اندر کیڑے مکوڑے تے چھپکلیاں پھر رہیاں۔ میرا پیغام ہے جواناں دی خدمت دے اندر، میں اپنے بزرگاں نو دعوت فکر دینی چاہاں گا۔ فیشن سمجھ کے شلواراں ٹخنیاں تو تھلے نہ کریا کرو، نبی پاک دا حکم سمجھ کے، آپ دی سنت سمجھ کے شلواراں ٹخنیاں تو اونچیاں رکھیا کرو، کیونکہ اے بھی عاجزی دی علامت ہے۔ میرے نبی نے فرمایا الکبر باطر الحق و غمط الناس، تکبر اینو کیا جاندا ہے کہ بندہ لوگاں نو حقیر سمجھے اور حق بات نو سمجھن دے باوجود ٹھکرا دے۔ حضرات بہت سارے پیغام نے، میں اج دی گفتگو اندر، اج دے جمعے دے اندر سرے دستے ہی پیغام دینا چاہاں گا۔ آؤ نبی پاک دی سیرت نو سامنے رکھیے، آپ دے صحابہ دے کردار نو سامنے رکھیے، آپ دے صحابہ دے اخلاق نو، انہاں دے مزاج نو سامنے رکھیے۔ عاجزی اختیار کرنے والے بن جائیے، منکسر المزاج بن جائیے، متکبر نہ بنیے۔ دعا کرو اللہ سانو اس گندی لعنت تو محفوظ فرمائے، اللہ سانو عاجزی اور انکساری والا بنائے۔